بسم اللہ الرحمن الرحیم۔ مولائے پنجتن پاک دا ذکر ضروری ہے۔ اسے دے پاک ناں توں آغاز کریندے ہاں کہ شاکر ہاں تیری رضاواں تے مولا، ہے مان تیری عطاواں تے مولا۔ ہے آس بس طاہر نوں تیرے کرم دی، پا پردے توں میری خطاواں تے مولا۔ کہ عید دا دوران ہے، نزدیک ہے عید، عید واسطے سپیشل دوہڑا بھائی سونو صاحب۔ کہ انہاں لوڑ توں آکھنا طاہر نوں، نہ رب دی شکل وکھائیں چا۔ اساں نظراں رکھنیاں تکیے تے، انہاں ہیٹھ وچھاونیاں باہیں چا۔ اساں تھوڑا جیہا موڈ خراب چا کرنا، انہاں ہسڑ توں مارنیاں ڈھاہیں چا۔ آوے عید تاں لگدے منہ پرتے نے، سنگت نوں اگ نہ لائیں چا۔ کئی سجن پرانے رل بہسن تے کئی رکھسن آس امید اے۔ کئی سجن پرانے رل بہسن، کئی رکھسن آس امید اے۔ کئی ویہڑے صاف کرا بہسن، کئی رکھسن ڈھیر تاکید اے۔ کئی ملسن گل اچ باہیں پا تے، کئی روندیاں پڑھسن عید اے۔ آئی کھلی اے عید تے ہٹن دی کر پئی سکدی اے تار حویلی۔ من منت تے سنگت دی لج رکھ لے، اکا کر نہیں کاوڑ ویلی۔ او تیرے ملن تے ہجر دے کپراں وچ، او ودا پیار دی بیڑی ٹھیلی۔ او وڈے دینہہ وی طاہر روندیاں رہنا اے، شالا پھٹن نہ کہیں دے ویلی۔